سارے دوستاں نوں شوکت علی راجہ سلام عرض کردے آں۔ بہت شکریہ، تسیں سانوں انوائٹ کیتا، دعوت دتی شادی دے پروگرام تے۔ منڈا بار بار کہندا سی تاڑیاں مارو، میں وی مزہ لے رہیا ساں، تسیں وی لے رہے ساجے۔ صابر، پوری دنیا پھریا بھائی توں۔ ساڈی بڑی اچھی ٹیم ہے جیہڑی پاکستان دے وچ یا پاکستان توں باہر ساڈے نال جاندی ہے۔ اور 24-25 سال توں ہی سانوں برداشت کرن ڈئے نیں، بڑی وڈی گل ہے۔ گل ایہہ ہوندی کہ جنے لوک سنن والے موجود ہوندے نا، تاڑی مروائی نہیں جاندی۔ دل کرے تے خوش ہو کے بندہ تاڑی آپ ہی مار دیندا نا، جدوں اچھا لگے۔ سارے دوست ہی بیٹھے نیں، ناں توں میں واقف نہیں، لیکن سنن واسطے دوروں وی آئے نیں، جنہاں نے سانوں بلایا، اوہناں دے وی، بھائی نواز علی نیں، اور جنہاں دے ناں نہیں وی جاندے، اوہناں دا وی شکریہ۔ بھائی طارق منیج صاحب اور بھائی عثمان علی صاحب بیٹھے، ساڈے ویر نیں، اوہ وی آئے سنن واسطے، ٹائم دتا اوہناں نے، مہربانی اوہناں دی وی، شکریہ۔ حضرت سلطان باہو سرکار دے کیتے توں میں اجازت تے شروع کریے سارے دوستاں نوں۔ بہت مہربانی۔ چمبے دی بوٹی تے میرے من وچ مرشد لائی ہو۔ تے نفی اثبات دا پانی ملیا، اتے ہر رگے ہر جائی۔ تے اندر بوٹی مشک مچایا، اتے جان پھلن تے آئی ہو۔ تے جیوے مرشد میرا کامل باہو، اتے جیں ایہہ بوٹی لائی ہو۔ سرکار دے کلام توں بعد جیہڑی وی ساڈے دوستاں دی ہال وچ موجود آ، جیہدی وی جیہڑی فرمائش ہووے سانوں دسدے رہنا، اپنی مرضی نال میں کوشش کراں گا نہ سنائیے۔ جیہڑی تہاڈیاں فرمائشاں ہون۔ پتوکی تھیٹر لگدا سی، بڑا یاد ہے، میلہ بابے عباس دا سی، آندے رہے آں۔ خیر، پرمیشناں نہ ہون دی وجہ توں میلے بند ہوئے، پرمیشناں ہن ہو رہیاں نیں۔ تھیٹر تے بڑا مزہ آندا سی، آمنے سامنے۔ سنگر اوہی ہوندا جیہڑا لائیو گاؤندا ہووے نا، پچھے ٹریک چلا کے گاونا کوئی ایڈی وڈی گل نہیں ہوندی۔ لائیو دا اک اپنا مزہ ہوندا ہے۔ گل خیر، بیلی، میں جنا گایا ہن تک تہاڈے درمیان چ 250-300 کیسٹ ہے۔ بیلی دی ہمیشہ تعریف کیتی شاعری چ۔ کوشش کرنی چاہیدی، بندہ جیہنوں پیار کردا ہووے اوہنوں دعاواں دینیاں چاہیدیاں۔ لڑ پینا، رس پونا اک وکھری گل ہوندی نا۔ تے اوہنوں نکیاں نکیاں گلاں توں رس کے چھڈ دینا بیلیاں دا کم نہیں ہوندا۔ تے بیلی بیلیاں دا اک وال پٹ کے نہیں دیندے، سارا بیلی دے دینا تاں بڑی دور دی گل ہوندی نا، کسے نوں اونج ہی دے دینا۔ تے رسنا وی چاہیدا ہے، لڑنا وی چاہیدا ہے۔ بیلیاں چ ایہہ سارے معاملات ہوندے ہی رہندے نیں۔ میں ہن تک جنا گایا ہے، اوہدے چ ایہہ نہیں کہیا کہ تیرا ککھ نہ رہ جائے، تیرا ایں ہو جائے، تیرا ایں ہو جائے، ایہہ نہیں کیتا۔ اس لئی بیلیاں نوں ہمیشہ دعاواں بیلی دیندے نیں، جیہنوں بندہ محبت کردا ہووے۔ اللہ نہ کرے کسے نوں کسے نال محبت ہو جائے، اللہ نہ کرے، جے ہو جائے تے اوہنوں اوہ مل جائے تے دنیا تے میں سمجھنا اوہ 24 گھنٹے بندہ خوش ہی رہندا ہے۔ تے پیسے ہون، گڈیاں ہون، بنگلے ہون، اک بیلی نہ ہووے، اوہ بندہ اک ٹکے دا نہیں ہوندا، بھاویں ارب پتی ہووے نا، کیونکہ بندہ دکھ سکھ اپنے بیلی نال ہی کر سکدا ہے۔ تے ایہناں پیسیاں نال کدی وی نہیں دکھ سکھ ہوندا۔ خیر، جنا گایا، سکھی اک وی گانا کوئی نہیں گایا۔ میں تاں جنا گایا، دکھی گایا۔ سانوں سارے دکھی سندے نیں، سکھی تاں کم کوئی نہیں سننا۔ تے کوشش میں کیتی کہ تسیں راضی ہو جاؤ۔ شادی اے، کوشش کراں کہ اوہو جیہے وی گانے سنائیے، لیکن سیڈ سانگ زیادہ سن۔ میں اک نواں گانا تہاڈی نذر اے، جیہڑی فرمائش ہووے مینوں دسدے رہنا۔ میں ایہہ پہلوں ریکویسٹ کیتی کہ تسی راضی ہو گئے تے رب راضی میں سمجھنا، کیونکہ مخلوق خدا نوں جدوں راضی کر لئیے تے فیر میں ایہہ